میرے محترم بھائیو، علماء کرام دی اور قبلہ شاہ صاحبان دی محبت ہے کہ جمعے والے مولوی نو جمعرات نو بلا لے۔ ویسے بھی اسلامی سال دا پہلا مہینہ اور آج پہلا دن یکم محرم الحرام، مشفق اعظم، محسن اعظم، سالار اعظم سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دی شہادت با عزت با عظمت با شرافت دن ہے۔ اس حوالے نال چند سیرت دیاں باتاں اور چند شہادت دے پہلو عرض کرانگا۔ میرے تو پہلے ماشاءاللہ مولانا بہت ہی بہترین، خوبصورت ترین اور دل نشین بیان فرما رہے سن، لیکن ہر گلیرا بوئے رنگو دیگر است، ہر پھول دی اپنی خوشبو ہوندی ہے، اور دعا کرو کہ اللہ سانو پھول ہی بنائے، کنڈے نہ بنائے۔ تو خوشبو پھول دی ہوندی ہے، لیکن پھول نال کنڈے بھی ہوندے نے۔ اللہ کریم دنیا دے تمام کنڈیاں تو، آخرت دے کنڈیاں تو ساڈی حفاظت فرمائے۔ میں آج اس مقدس شخصیت دا تذکرہ کرانگا کہ سارے انو اسلام دی ضرورت ہے، سارے انو اسلام دی ضرورت ہے، اور اسلام نو عمر دی ضرورت ہے۔ اللہ پاک مسلمان نو اسلام دی وجہ تو عزت دیندہ ہے، اور آقا علیہ السلام نے فرمایا اللہ نے اسلام نو عمر دی وجہ تو عزت دیتی، اور اے واحد وہ شخص ہے جیڑا آیا تے قرآن سندا ہویا، واپس گیا تے قرآن پڑھدا ہویا۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے لکھے، اما آطائفہ مسلمانہ کہ قرآن میں خانن، در تراوی، در رمضان، در ہر مسجد، سنت فاروق اعظم در گردن آہاں است۔ اے دنیا تے جننے قاری، جننے مولوی، جننے مفتی، جننے شیخ الحدیث، شیخ التفسیر، جنیاں مسجداں، جننے مدرسے، رمضان وچ تراویح قرآن دی تکمیل، اے ساری دنیا تے اس امت تے حضرت عمر دا احسان ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دے مبارک دور دے اندر 17,000 فوجیاں دے بچے قرآن پاک دے حافظ بن گئے سن۔ فوجیاں دے بچے ہون تے پتہ نہیں ماحول ہی کیسا ہے، دعا کرو شاءاللہ پولیس والوں دے بچے بھی حافظ ہوں، ایس ایچ او، ایس پی، ڈی ایس پی، افسران، دعا کرو انہاں دے بچے بھی حافظ ہی ہوں۔ کہہ دیو آمین۔ اصل ساڑی دعا وچ کمی ہے، ساڑے منگنے وچ کمی ہے، اللہ دے دینے وچ بولو کوئی کمی نہیں۔ اور میرے آقا علیہ السلام نے اللہ کو لو منگیا اور عمر نو منگیا۔ توجہ ہے، منگن والا محبوب خدا ہے اور دین والا خود خدا ہے۔ اللہ فرمایا سونے تو منگن وچ کمی نہیں چھڑی، میں دین وچ کمی نہیں کرنی۔
اللہ سخیاں دا سخی بادشاہ ہے. ساڈی دنیا دے سخی دے کے بھی گندے نے، اللہ دے کے گندا نہیں، اللہ دے کے پچھتاندہ نہیں. اللہ وہ سخی ہے کہ جیڑا دیوے تے پھر بغیر حساب دے دیندا ہے. توجہ ہے. میں قربان جاواں امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ تو کسے پوچھا بس سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ اور سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ فرق کی ہے. آپ نے فرمایا دونوں شان مقام والے سن، لیکن فرق صرف اتنا ہے کہ صدیق سوچدا ہے تے قرآن بندا ہے، فاروق بولدا ہے تے قرآن بندا ہے. اچھی ذرا مل کے ذرا محبت نال ذرا تے اے تواڈی سبحان اللہ نا مینوں سر تے مجبور کر دیندی ہے. ویسے ہن سفید داڑھی ہو گئی ہے، میں بھی سوچیا سی کوئی 4 دن پیراں نال گزارے نے، چلو پیر بن کے گزار لئیے، پر تسی انشاءاللہ مینوں کسے کدی لگن آکھو ایویں ہے نا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری یہ بات. اس نیت نال سر لگاواں گا. ایک کو تھوڑی جی گڈ کرو، سادہ مولویاں سادگی قیامت کی ادا ہوتی ہے. سمجھے نا، اللہ نو سادگی پسند ہے. آج ساڑھے مولانا صاحب بیان کرتے کہندے ایک کو تھوڑی جی اور کھول نہیں تے نعت خان حضرات فرماندے نے بھئی ساری کھول نہیں. ایسے کہنے بس صرف سپیکر ہی ہو، صرف تھانو اللہ سنن دی توفیق دیتی ہے، اللہ سمجھن دی بھی توفیق دے وے. تے جے اللہ سمجھن دی توفیق دے وے تے اللہ عمل دی بھی توفیق دے وے. میں جدو بھی کوئی بات عرض کرنا پہلے نیت یہ کرنا کہ اللہ عمل دی توفیق دے وے. عمل سے زندگی بنتی ہے. جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے، بات عمل دی ہے. کون نہیں جاندا سارا جگ جاندے، سارا جہان جاندے، سارا زمانہ جاندے. مشرکین مکہ کٹھے ہو گئے، اتبا بھی آ گیا، اتیبہ بھی آ گیا، شیبہ بھی آ گیا، ابو لہب بھی آ گیا، ابو جہل بھی آ گیا. تے سارے دارالندوہ دے اندر مشورہ کر رہے سن کہ قرآن دی شمع روشن ہو گئی ہے تے توحید دی شمع ہر پاسے جگمگا رہی ہے. تے اس چراغ نو کس طرح بجھائیے، ایک قصہ ہی تمام کریے. میرے ویر گلیاں دے اندر اللہ دے قرآن دی آواز، بازاراں دے اندر اللہ دے قرآن دی آواز، گھران دے اندر کافراں دیاں عورتاں چکی بھی چلاندیاں نے، نال قرآن سن کے قرآن پڑھنا شروع کر دیندیاں نے. تو میں اگر اپنی شان سمجھ دے تے اللہ نے تے ساڑی شان بکھری بڑھائی ہے. میرے آقا نے بیت اللہ نو خطاب کر کے فرمایا سی بیت اللہ تو بڑا مبارک ہے، بڑا مقدس ہے، بڑا معظم ہے، پر مسلمان دی شان تیرے نلو بھی زیادہ ہے. میرے ویر کاش اسی اپنی مسلمانی والی شان نو پہچان دے، اسی تے نام دے مسلمان رہ گئے. میرے ویر ذرا سوچو تے صحیح نا، اللہ نے ساری دنیا مسلمان دی حکومت واسطے بنائی ہے،
آج مسلمان محکوم ہے اور ماشاءاللہ غیران دی جنیاں حکومتاں دیاں نے نا وہ تواڈی نہیں مندیاں، وہ بائی پاس مندیاں نے ایویں نا۔ ہاں مولی صاحب حکم انہاں دا ہی چل رہا ہے، اسی تے بابی نوکر ہاں، اسے کہا نوکر کی ہیں شاہ صاحب تے میں تے کہنا مسلم ہیں ہم وطن ہے سارا جہاں ہمارا، چین و عرب ہمارا ہندوستان ہمارا، مسلم ہیں ہم وطن ہیں سارا جہاں ہمارا، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، باطل سے دبنے والے او آسمان نہیں، ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا۔ اونچی ذرا مغرب کی وادیوں میں گونجی اذان ہماری، مغرب کی وادیوں میں گونجی اذان ہماری، تھمتا نہ تھا کسی سے سیل رواں ہمارا، چین و عرب ہمارا ہندوستان ہمارا، مسلم ہم وطن ہیں سارا جہاں ہمارا۔ سارے سردار مشورہ کر رہے نے تے خطاب دا بیٹا عمر جلال تے کہن لگا کی کہہ رہے ہوں، تے سارے کہندے نے اے مدرسہ کے میں ختم ہوئے گا، انہیں کہا سارے اپنیاں گلاں چھڑو، اے گل میرے تے سٹو، اے کم میں کلاں کرانگا، تے سارے انو اعتماد سی کہ خطاب دا بیٹا عمر کلا یہ کم کر لوے گا، میرے ویر کون نہیں جاندا۔ خطاب دا بیٹا عمر اٹھیا تے غصے نال اٹھیا تے تلوار زہر وچ بجھا کے اٹھیا تے تیور بدل کے اٹھیا، رستہ بدلیا، پاک پیغمبر دا پروردہ مل گیا، پوچھیا عمر کتھے جا رہے ہو؟ فرمایا ہٹ جاؤ، آج میں او مدرسہ ختم کرانگا جتھو اللہ دے قرآن دی آواز آندی ہے تے پاک پیغمبر دا پیارا پروانہ کہندے عمر ٹھہر جاؤ، عمر ٹھہر جاؤ، عقل نو کتھے پایائی جس مدرسے نو ختم کرن لئی تو چلے آئے، او دی شاخ تے تیرے گھر وچ کھل چکی ہے۔ میرے ویرو حضرت عمر دا روٹ بھی بدل گیا، روڈ بھی بدل گیا، اللہ میں تیری قدرت تے قربان، رخ بھی بدل گیا، دل بھی بدل گیا۔ ایمان والے ہو جان دے ہو بہنوئی نو بھی بڑا ماریا، بہن نو بھی بڑا ماریا، سردیاں بالاں وچ خون آ گیا تے عمر دی بہن کہندی ہے عمر ٹھہر جاؤ، عمر ٹھہر جاؤ، جس ماں دا دودھ تو پیتا ہے اس ماں دا دودھ میں پیتا ہے، جے تو اس ماں دا دودھ پی کے کفر نہیں چھڑ سکدا تے بھلا میں اسلام کتھے چھڑ سکنی ہاں۔ حضرت عمر دا غصہ ٹھنڈا ہو گیا، تلوار تھلے سٹ دیتی تے کہندے نے نہیں بہن ذرا مینوں قرآن تے سنانا، بہن کہندی ہے نا عمر، قرآن پاک لوگ سن دے نے، قرآن پاک لوگ پڑھ دے نے، اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے اویرہ، پہلے غسل کر کے آ، وضو کر کے آ، میرے ویرو عمر دی بہن عمر نو اللہ دا قرآن سنان دیئے۔ نعرہ تکبیر، نعرہ
کاش حضرت عمر رضی اللہ عنہ دا زمانہ ہوندا کافر نو کدی قرآن جلان دی جرت نہ ہوندی اے ساڑیاں ریلیاں جلوس ٹک ٹاکر ڈرامے آلے ڈرامہ کاش حضرت عمر دا زمانہ ہوندا اللہ نے جدو بھی انقلاب بپا کیتا ہے نا عمر دی وجہ تو ہی کیتا ہے تے ہون اللہ نے جدو بھی کرنا نا کسے عمر دے غلام دی وجہ تو ہی کرنا ہے عمر نے تے آنا نہیں دعا کرو اللہ کوئی عمر دا غلام پیدا کر دے توجہ ہے حضرت امیر المومنین دا زمانہ ہوندا اور پھر کافر نو جرت ہوندی سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ فرماندے سن میرا اوڑھنا میں قرآن ہے میرا بچھونا میں قرآن ہے میری آنکھاں دا نور بھی قرآن ہے میرے دل دا سرور بھی قرآن ہے میری عزت بھی قرآن ہے میری عظمت بھی قرآن ہے میرا سکون بھی قرآن ہے میرا چین بھی قرآن ہے میرا آرام بھی قرآن ہے اللہ اکبر کبیرہ میرے ویرو سیدنا فاروق اعظم رضی اللہ نے بہن کو لو اللہ دا قرآن سنے آئے تے اللہ نے تقدیر بدل دیتی تے کہنے لگے بہن تو اتنا سونا قرآن پڑھ دیئے تیرے استاد کنا سونا پڑھ دے ہونگے سودے کے لیے بازار گئے ہم ہاتھ خوشی کے بکے جس کے خریدار جب تک بکے نہ تھے کوئی خریدتا نہ تھا تو نے خرید کر انمول کر دیا بہن اگے اگے عمر پچھے پچھے اللہ رسول نے شیر حضرت حمزہ رضی اللہ نے دیکھا تے فرمایا بھتیجے محمد الرسول اللہ عمر تلوار لے کے آ رہے ہیں اگر عمر دا ارادہ اچھا نہ ہویا عمر دی تلوار نل عمر دی گردن قلم کر دیاں گا آقا علیہ السلام نے فرمایا نا چاچا جی نا عمر نو کچھ نہ کہنا ادھی رات دا ویلا سی تے بیت اللہ دا غلاف سی آسمان دا چن مسکرا رہا سی تے آمنہ دا چن رو کے عرض کر رہا سی عائش الاسلام بعمر بن الخطاب اے اللہ میں تیرے کولو صرف خطاب دا بیٹا عمر نہیں منگدا میں تیرے کولو اسلام دی عزت منگنا وا حضور نے فرمایا نا چاچا جی نا عمر نو کچھ نہ کہنا سارے میرے مرید بن کے آئے نے عمر میری مراد بن کے آ رہا ہے اور حضور نے صرف خطاب دے بیٹے عمر نو نہیں منگیا عمر بن ہشام ابو جہل واسطے بھی ہدایت دی دعا منگی لیکن اللہ دونوں دے دل نو چیک کیتا اللہ فیصلے دل تے کر دے دل اللہ نے کی بنایا ما جعل اللہ لرجل من قلبین فی جوفی اللہ نے کسے سینے دو دل نہیں بنائے دل ایک ہی ہے ہاتھ تھوڑے دو نے پیر بھی دو نے اکھاں بھی دو نے ہونٹ بھی دو نے لیکن زبان اور دل اللہ نے ایک ہی بنائے ایک واسطے ہے اللہ عقل نہیں ویکھدا شاہ صاحب اللہ شکل بھی نہیں ویکھدا میں کہنا اللہ نسل بھی نہیں ویکھدا اللہ جدو دیکھدا ہے بندے دا دل ہی دیکھدا ہے اللہ نے دوواں دے دل نو چیک کیتا ابو جہل دا دل مردہ افسردہ بدترین لعین ترین اور مبغوض ترین سی اللہ نے پھر عمر دا دل دیکھیا عمر دا دل پھر کھرا ہی نکلیا اور پھر کمال کھرا نکلیا کمال کھرا نکلیا
میرے آقا علیہ السلام نے فرمایا عمر تیری غیرت تے میرے اللہ نو بھی غیرت آ جاندی ہے. اچھی سبحان اللہ. میرے ویر میرے کر رہے ہیں کون عمر؟ میری جان عمر. کون عمر؟ میرا ایمان عمر. کون عمر؟ میری اکھاں دا نور عمر. کون عمر؟ میرے دل دا سرور عمر. کون عمر؟ میرے دل دی دھڑکن عمر. کون عمر؟ میرے ایمان دی بنیاد عمر. کون عمر؟ کون عمر؟ آقا علیہ السلام دار ارقم دے اندر کنڈی لا کے نماز پڑھ رہے سن تے خطاب دا بیٹا کھڑا ہو گیا. عرض کیتی آقا جی کنڈیاں لا کے نمازاں کیوں پڑھ دے ہو؟ حضور نے فرمایا عمر تیری قوم تنگ کر دیے، تانے دین دیے، گالیاں دین دینے، صحابہ کرام نو تکلیفاں دین دینے. تے حضرت عمر کھڑے ہو گئے عرض کیتی حضور میں بھی کلمہ پڑھا تے تسی بھی کنڈیاں لا کے نمازاں پڑھو. پھر عمر دے ایمان لے آن دا فائدہ کی ہویا؟ اے کنڈی کھولو تے بیت اللہ دے حرم وچ نماز پڑھو. تے حرم وچ کھلو کے اعلان فرمایا جنہیں اپنی بیوی نو بیوہ کرانا ہوئے، اپنے بچیاں نو یتیم کرانا ہوئے، اپنے آپ نو مولی گاجر دی طرح ٹکڑے کرانا ہوئے، آؤ عمر دا مقابلہ کرو. آج عمر پیغمبر دا غلام بن کے آ رہا ہے. کیا کمال ہے. اے مسلمانہ نے پہلی نماز ہے جیڑی عمر دے ایمان لیان تو بعد بیت اللہ دے حرم اس پڑھی ہے. حضور نے فرمایا جس گلی وچوں عمر گزر جائے شیطان او گلی گزرنا گوارا نہیں کردا. شیطان عمر دا نام سن کے سڑدا ہے، مومن عمر دا نام سن کے ٹردا ہے. عمر دی عین وچ علی دی محبت ہے، عمر دی میم وچ محمد الرسول اللہ دی محبت ہے، اور عمر دی راہ وچ رب دی محبت نظر آندی ہے. میں قربان جاواں کون عمر؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ میری امت نو ادھا دین عمر دی وجہ تو عطا فرمائے. مسجد نبوی دے اندر مشورہ ہو رہے ہیں نماز واسطے کس طرح بلائیے. ایک پروانہ کھڑا ہو گیا تے عرض کردے سونیا اگ جلا دیویے سارے انو پتہ چل جائے گا نماز دا وقت ہو گئے. حضور نے فرمایا نا اے مجوسیاں دا طریقہ ہے، اسلام دا طریقہ نہیں. دوسرا پروانہ کھڑا ہو گیا آقا جی گھنٹی بجا دیویے پتہ چل جائے گا نماز دا وقت ہو گئے. حضور نے فرمایا عیسائیاں دا طریقہ ہے، اسلام دا طریقہ نہیں. تیسرا پروانہ کھڑا ہو گیا آقا جی بندہ گلیاں میں جاوے آواز لاوے مسلمان پائیو مٹھے مٹھے پائیو نماز دا وقت ہو گیا ہے. حضور نے فرمایا نہیں یہ بھی نماز رہ جائے گی، یہ بھی اسلام دا طریقہ نہیں. خطاب دا بیٹا عمر آیا، کرتا بھی لمبا چادر بھی یہ اسلام دا شعار ہے. آج کل تو ہر چیز شارٹ ہو گئی نا، ادو شارٹ ادو کٹ ہیں. شاہ صاحب کنے کٹ، پھر ایتھے کٹ، پھر اگاں کٹ، پھر اگاں یہ دنیا تے کٹ کٹ تے پھر آخرت وچ بھی کٹ ہی ہے نا.
خطاب دا بیٹا عمر آیا تے عرض کردہ سونے راتی میں فرشتہ دیکھے نورانی خندہ پیشانی او دی آواز وچ عجیب خوش الہانی تے زور زور نل کہہ رہے سی اللہ اکبر اللہ اکبر۔ عشاء دی نماز تو میں کہتا تاخیر نل پڑھنی، چلو میں اذان بچے ہی دے دیں۔ آقا علیہ السلام فرمایا لولا ان اشق علی امتی لامرتہم بتاخیر صلاۃ العشاء، اگر مینوں اپنی امت تے مشقت دا ڈر نہ ہوندا میں اپنی امت نو حکم دیندا کہ عشاء دی نماز تاخیر نال پڑھن تاں جے انہاں نوں تہجد دا ثواب بھی مل جائے۔ اے امت دی آسانی سوچئے نا حضور نے، چونکہ حضور تے رحمت للعالمین سے، اور خطاب دا بیٹا عمر کہہ رہے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا میرے آقا نے آسان دن کلمات سنے، میرے آقا دے چہرے تے مسکراہٹ آ گئی، حضور مسکران دے سن انج لگدا سی جویں کالیاں بدلاں چو چودویں دا چان نکل آیا ہوئے۔ تے حضور نے مسکرا کے فرمایا بلال، عرض کیتی جی آمنہ دلال، فرمایا جلدی جاؤ عمر کولو اذان سکھو، عمر دی اذان میرے ممبر تے قیامت تک گونج دی رہے گی۔ اے بلالی اذان شریف اندر ترمذی شریف، ابو داؤد شریف، ابن ماجہ شریف، مشکات شریف، ساریاں شریف کتاباں میں اذان اللہ اکبر تو شروع ہوئی لا الہ الا اللہ تے، نہ پہلے کچھ نہ اسی کڈے سیانے ہاں، آرام نال بتا ہی لینے ہاں، آرام نال۔ واہ بھائی واہ سبحان اللہ۔ جڑے محلے چ میں مسجد بنائی نا، وہ مولوی روزانہ کھانے دے فضائل بیان کرتا ہے، ماں کا بڑا چنگا مولوی ہے اور عجیب محلہ ہے، وہ اننے فضائل او دے باوجود کھان واسطے کوئی ہے، سخیو بھی بڑے سبحان اللہ، تسی بھی بڑے سخیو تو انہوں سبحان اللہ دا کہہ رہے ہیں، مل کے کہو ذوق نال کہو ثواب دی نیت نال کہو اللہ اکبر کبیرہ۔ توجہ کر میرے ابیرہ، اے تیری میری ماں بہن بیٹی نو پردہ عمر دی وجہ تو ملے آئے، تیری اماں میری اماں زینب سلام اللہ علیہ دروازے تو بیران لگیاں تے سامنے خطاب دا بیٹا عمر آ گیا تے عرض کر دینے اماں جی یا امی ارجی الہ بیتک، اماں اپنے گھر واپس چلیاں جاؤ۔ سیدہ زینب فرما دیا نے عمر بیٹا بیٹا ہوندے تے ماں ماں ہوندی ہے، میں ماں تسی پتر ہو، پتروں دا حق نہیں ہوندا ماما نو کہنا۔ تے خطاب دا بیٹا عمر کہندے ماں عمر غیور دی غیرت گوارا نہیں کر دی، کافر کتے اشارے کرنگے او پیغمبر دی گھر والی جا رہی ہے، حالے تقرار شروع ہوئے، اللہ دا قرآن اترنا شروع ہو گیا۔ یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء
المؤمنین۔ اے پیغمبر اپنیاں گھر والیاں نو کہہ دیو، سیدہ عائشہ نو کہہ دیو، سیدہ خدیجہ نو کہہ دیو، سیدہ میمونہ نو کہہ دیو، سیدہ ماریہ نو کہہ دیو، سیدہ ام سلمہ نو کہہ دیو، اپنیاں بیٹیاں نو کہہ دیو، سیدہ رقیہ نو کہہ دیو، سیدہ ام کلثوم نو کہہ دیو، سیدہ زینب نو کہہ دیو، سیدہ فاطمہ نو کہہ دیو، اور قیامت تک آن والے ایمان والے آدھیوں عورتانوں کہہ دیو یدنین علیہن من جلابیبہن، بامر مجبوری ضروری بازار جانا پہ جاوے بغیر پردے دے نہ جایا کرو۔ پردہ ضروری ہے، عورت دی غیرت دا تقاضا ہے، حیا ایمان دا حصہ ہے، لیکن عورت دا زیور ہے، عورت دا زیور ہے۔ حضور نے فرمایا عورت بے پردہ بازار نہ جاوے۔ اتھے بیبیاں کہندیاں گھر والا گھر نہیں، سانو کسے دا ڈر نہیں۔ اللہ اللہ خیر صلی اللہ، واہ بھائی واہ۔ سوچو کچھ سوچو، یہ ہون نہ سوچو تو راتی سمجھ لگیاں ضرور سوچو، یہ پھر بھی نہ سوچو صبح کرتے دے سینے والے بٹن کھول کے گریبان جاتی پا کے پھر سوچو۔ میں نہ زیادہ نہ سوچو تو کم از کم 5 منٹ تو سوچو۔ سوچو کیا غیرت مند عورتاں سن۔ صحابی رسول کاروبار لئی جا رہے نے تے شادی دے کچھ دن بعد جا رہے نے تے گھر دا سودا سلف سامان لے کے دے کے جا رہے نے تے گھر والی نو نصیحت کر کے جا رہے نے۔ ضرورت دیاں ساریاں چیزاں نے، میری نصیحتیں گھر دی چوکھٹ تو باہر قدم بولو نہیں رکھنا۔ دن گزر گئے، راتاں گزر گئیاں، اس اللہ دی نیک بندی دا باپ بیمار ہو گیا۔ پیغام لے آنے والا آیا تے کہنے لگا بی بی تیرا باپ بہت بیمار ہے، ہو سکتا ہے آخری ملاقات ہوئے تے بابا جی مویاں دیاں تے ملاقاتاں ہی مک جاندیاں نے۔ اس راہ دا راہی اج تک واپس نہیں آیا، اس دیس دا پردیسی اج تک واپس نہیں ولیا تے بی بی جواب دین دیئے گھر والے دا حکم ہے، میں او دی حکم عدولی نہیں کر دی، اللہ دی نافرمانی نہیں کر دی، اللہ دے رسول دی نافرمانی نہیں کر دی، میں اپنے گھر دی چوکھٹ تو قدم بیر۔ قاصد واپس چلا گیا، بیماری بڑھ گئی، باپ فوت ہو گیا۔ پیغام آیا بی بی تیرا ابو اللہ نو پیارا ہو گیا، ہن تے آ جا، چلو آخری ملاقات نہیں تے آخری دیدار تے کر لے۔ اے اللہ دی نیک بندی کہندی ہے نا نا میرے گھر والے دا حکم ہے، میں گھر دی چوکھٹ تو قدم بیر رکھنا نہیں۔ میرے بھائیاں نو انی منت کرنا کہ میرے باپ دا جنازہ جدو قبرستان لے کے جان تے میرے گھر والوں گزر جان تے میرے باپ دی چار پائی میرے گھر دے دروازے دے اندر داخل کر دیں، میں اپنے باپ دا خریدار کر لمانگی، گھر والے دی حکم دولی۔ وقت گزر گیا، باپ دفن ہو گیا، صحابی واپس آ گئے، واقعہ سارا سنیا۔
حضور نو سنایا، میرے آقا نے فرمایا اتنیاں پابندیاں شریعت نے نہیں لائیاں، تینوں اجازت دینی چاہیے سی، پر میری گل یاد رکھ، تیری گھر والی نے پردے دا خیال رکھیا ہے، میں خوشخبری دینا ہوں، تیری گھر والی دا حشر میری بیٹی فاطمہ نال ہوئے گا۔ اے اسلام غیرت سکھاندا ہے، اسلام بے غیرتی نہیں سکھاندا، اسلام حیا دا مذہب ہے، بے حیائی دا مذہب نہیں، اور اسلام امن دا درس دیندا ہے، امن دا، اور امن ایمان نہ لائے گا، جتنا زیادہ ایمان ہوئے گا اتنا زیادہ امن ہوئے گا، جتنا نیل ایمان ہوئے گا اتنا امن بھی نیل ہی ہوئے گا۔ کمزور ایمان محکم، عمل پہ ہم، محبت فاتح عالم، جہاد زندگانے میں یہی مردوں کی شمشیریں، بات کدھر دور نہ نکل جائے۔ میں گل اس غیرت مند انسان دی کر رہا جس عمر دی غیرت تے رب اکبر نو غیرت آ جائے۔ منافقین مدینہ نے تیری اماں میری اماں سیدہ اماں طیبہ اماں طاہرہ اماں عابدہ اماں زاہدہ اماں صدیق دی بیٹی صدیقہ اماں سلام اللہ علیہ تے الزام لا دیتا ہوں، میرے آقا دا مزاج سوگوار ہو گیا، مدینے دی فضا سوگوار ہو گئی، میرے آقا پریشان ہو گئے، صحابہ نو بار بار پوچھ دے سن، تے سیدنا صدیق اکبر نو پوچھیا، عرض کیتی حضور میں کی عرض کراں، میری تے بیٹی ہے، سارے لوگ کہیں گے بیٹیاں دے بارے باپ اچھا ہی کہندے ہوندے نے، عثمان تو دس، عرض کر دے نے آقا کی دساں، آپ دے مبارک وجود تے کدی گندی مکھی بیٹھنا اللہ نے گوارا نہیں کیتی، اللہ آپ دے گھر دے اندر گندی عورت گوارا کس طرح کرے گا؟ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ میرے ایمان دی بنیاد ہے، میرے پیر نے، سنیاں دے پیر نے، صحابہ دے وزیر نے، میرے آقا دے ویر نے، میری ویر حضرت علی عرض کر دینے حضور عورتوں دی کوئی کمی تے نہیں، خطاب دا بیٹا عمر اٹھیا تے تلوار لے کے اٹھیا تے عرض کر دے سونیاں اجازت دیو، پہلے منافقین دیاں گردناں قلم کراں تے پھر اعلان کراں سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ پاک نے حضرت عمر دے الفاظ نہیں بدلے، جو الفاظ زبان چوں نکلے سن اللہ قرآن دی ٹیپ وچ اوہی ریکارڈ کر دیتے، اور سیدہ فرما دیا نے میں حضور نو پوچھیا اجازت ہوے گھر چلی جاواں، حضور نے فرمایا عائشہ چلی جا، میرے پیراں تھلوں زمین نکل گئی، میں سوچن لگ گئی اللہ تیرا محبوب کدی مینوں حمیرہ کہے، کدی سیدہ کہے، کدی طیبہ کہے، جس پیالے وچ پانی میں پیواں حضور اتھو ہی پین، جیڑی بوٹی میں کھاواں حضور اوہی کھان، میں گود بچھاواں حضور سر رکھ کے سو جان، اللہ
اج تیرا محبوب میرے تے ناراض ہو گیا ہے. مینوں حضرت یوسف دے والد حضرت یعقوب دا نام ہی بھول گیا. اماں نے کنڈی لا لئی, میں گھر دے سینے وچ مصلا بچھایا تے میں اللہ دے سامنے زارو قطار رون لگ گئی. اللہ دی عدالت وچ رٹ کیتی تے میں عرض کیتی اللہ بے گناہاں دا وی تو اللہ, مظلوماں دا وی تو اللہ, مہربان وی تو اللہ, رحیم وی تو اللہ, کریم وی تو اللہ. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے قرآن اتاریا, میرے آقا آہستہ آہستہ چل دے. سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے گھر دے دروازے تے ہے. حضور نے فرمایا بشرا لک یا ابا بکر, ابو بکر تینوں خوشخبری ہوئے, قد نزل فی بنتک کتاب اللہ, اللہ نے تیری بیٹی دی شان میں اپنا قرآن اتار دیتا ہے. اور حضرت ابو بکر رضی اللہ عنہ نے فرمایا بیٹی اٹھ, حضور دا شکریہ ادا کر. بیوی نو اپنے خامد نال ناز ہوندا ہے اور شریعت نے دی اجازت دیتی ہے. عرض کی تھی ابا حضور میں پہلے اللہ دا شکر ادا کروں گی. سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ کدے کدے جوش فرماندے سن, سیدہ مریم تے الزام لگا تے گواہی بیٹے نے دیتی, معصوم بچے نے دیتی. سیدنا یوسف علیہ السلام تے الزام بہتان عورت نے لایا تے گواہی بچے نے دیتی. اور حضرت عائشہ تے جدو الزام لگا اللہ مدینے دیاں گلیاں میں خود ہی آ گیا اور اللہ نے فرمایا میرا محبوب بھی پاک ہے اور محبوب دی عائشہ بھی پاک ہے. میں نے گل یاد آئی, اگرچہ موضوع دے متعلق نہیں لیکن عقیدے دے متعلق ہے. حضرت یوسف علیہ السلام مصر دے تخت شاہی تے بیٹھے سن, غلہ تقسیم کر رہے سن. قحط پہ گئے سی نا, کنان مصر شام بہت سارے علاقہ بڑی قحط سالی, اور حصہ بقدر جسہ. ایک جوان کھڑا ہویا, انہوں نے کہا جی بندے تے اسی انہاں, غلہ بھی تسی انہاں دیتا ہے ٹھیک ہے لیکن مینوں زیادہ دیو. آپ حیران ہوئے, فرمایا تینوں کیوں زیادہ دیواں؟ انہوں نے کہا جی میں تو انہوں دسا نا میں کون ہاں, پھر تسی مینوں زیادہ ہی دو گے. فرمایا نا بھائی نا, اتھے انصاف ہے, نا انصافی نہیں, بس مل گیا جاؤ. انہوں نے کہا میں نہیں جانا, اگر میں دس دیواں میں کون ہاں تسی مینوں بہت غلہ دیو گے. آپ حیران ہوئے, فرمایا تو ہیں کون؟ انہوں نے کہا جی میں او بچہ جنہیں پنگوڑے وچ تہاڈی صداقت دی گواہی دیتی سی. سیدنا یوسف علیہ السلام تخت شاہی تے کھڑے ہو گئے, فرمایا کھول دیو خزانے دے دروازے, جتنی مرضی ہے اس دی غلہ لے جاوے. ایک گل کی تھی, اللہ دی غیرت نو بھی جوش آیا. اللہ نے بھئی فرمائی پیارے یوسف جیڑا تیریاں تعریفاں کرے تو خزانے دے دروازے کھول دے میں, تے جیڑا میریاں تعریفاں کرے میں پھر خزانے دے دروازے اس واسطے کیوں نہ کھولا. اس واسطے اللہ دے محبوب دی تعریف بھی بڑی, لیکن اللہ دی تعریف ہی اللہ سب تو بڑا ہے. اللہ بڑو. حضرت عمر حجر اسود دے سامنے کھلے سی تو سارے بوسے لے رہے سی, بوسے, اور حجر اسود دا بوسہ لینا مصطفیٰ دی سنت ہے. حضرت عمر نو جوش آ گیا اور پتھر نو خطاب فرمایا. حجر اسود نو فرمایا تو آیا تے جنت وچوں ہیں, یا حجر انی عالم انکا حجر, اے پتھر میں جاننا تو پتھریں, لا تنفونی ولا تدرنی, نہ تو میں نو نفع دے سکنے نہ نقصان دے سکتے ہیں. اگر میرے محبوب نے تینو بوسا نہ دیتا ہوندا اج عمر تینو کدی بوسا نہ دیندا. میں تے اپنے محبوب کی سنت سمجھ کے دینا,
جیڑے درخت تھلے صحابہ نے بیعت کی تھی نا جدا نام ہے بیعت رضوان، حضرت عمر نے وہ درخت ہی پھٹا دیتا سی. کیوں؟ لوگ دھاگے بننے شروع ہو گئے سن، ہے نا. ہون ماشاءاللہ اللہ ہی خیر کرے. دھاگے ہی دھاگے. میں موضوع دے اندر ہی رہنا چاہنا. میں سوچ رہا ہوں میں حضرت عمر دی کیڑی کیڑی گل کراں. عبادت دیکھو او کمال، تلاوت دیکھو او کمال، ریاضت دیکھو، مجاہدہ دیکھو، ذکر و اذکار دیکھو، اور حضرت عمر دا جہاد دیکھو او کمال. شب و روز، دن رات، صبح و شام، سردی گرمی. لیکن میں ایک بات تو عرض کرنا بھئی ساری اسلام دی تاریخ کھنگال مارو اور قیامت تک جنی تاریخ چل دی جائے گی دیکھ لو تو انو عمر جیسا بادشاہ نہیں ملے گا. مولوی صاحب ہے کوئی ایسا بادشاہ جیڑا اپنی جتی آپ گڑھ دا ہوئے؟ یہ تو مولوی اپنی جتی آپ گڑھنی دور دی گل چکتا نہیں. ہے کوئی ایسا بادشاہ جیڑا اپنے کرتے نو ٹاکی آپ ہی لاندا ہوئے؟ ہے کوئی ایسا بادشاہ جیڑا مدینے دیاں یتیم بکریاں دا دودھ چو کے یتیم بچیاں نو دیندا ہوئے؟ ہے کوئی ایسا بادشاہ جیڑا بیوہ مسکین اور یتیم گھراں وچ راشن پہنچاندا ہوئے؟ ہے کوئی ایسا بادشاہ جیڑا ادھی راتی بیوہ دے گھر جھاڑو دیندا ہوئے؟ اور ہے کوئی ایسا بادشاہ جیڑا پانی نو خط لکھدا ہوئے؟ ساڈے کول بھی ایک خط دا پیچھے رولا پیا رہا ہے. تسی بھی خط لکھ دیو نا، چاچے نو لکھ، تائے نو لکھ، بھائی نو لکھ. کوئی برطانیہ، کوئی انگلینڈ، کوئی امریکہ ایدے دے گئے نا. اسی بھی بڑے خوش ہونے ہیں ویزا لگے. حضرت عمر نے خط پانی نو لکھے ہے. نہ تیری عقل مندی ہے نہ میری مندی ہے، لیکن اللہ کہندا ہے کہ جدو میں تقدیر بدلنا پھر جنگل دے جانور اس بندے دی گل مندے نے. پانی مندے. ان کانت تجری بامر اللہ فجرا، اگر اللہ دے حکم نال چل دیں تے چل، تے جے اللہ دا حکم نہیں تے پھر ویسے ہی چل. سانو تیری ضرورت کوئی نہیں. دریائے نیل نو پوچھو اج تک رکیا ہی نہیں، سکیا ہی نہیں. لوگ کہنے رکدا سکدا کیوں نہیں؟ کہندے کیویں رکاں سکاں، عمر کولو مار کھانی ہے. میرے ویر کندھے تے کپڑا ہے، پہاڑ وچوں اگ نکلی. حضرت عمر نے اشارہ فرمایا خبردار اج دے بعد نہ نکلنا، قیامت آ سکدی ہے. اس پہاڑ وچوں اگ نہیں نکل سکدی. مدینے دی سرزمین کمی، زمین تے درہ ماریا تے فرمایا تیرے تے میں نا انصافی کوئی نہیں کیتی، قیامت آ سکدی ہے. مدینے دی سرزمین تے زلزلہ بولو نہیں آ سکدا. میرے ویر جمعۃ المبارک دا خطبہ دے رہے نے تے سامنے حضرت ساریہ دی تصویر آئی. 400 کلومیٹر دور صحابہ جہاد کر رہے سن. حضرت عمر نے خطبہ دیندیاں زور دا صد ماریا، یا ساریہ الجبل، یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ دی اوٹ لے، پہاڑ دی اوٹ لے. حضرت ساریہ فرماندے نے بغیر موبائل دے، بغیر ٹیلی فون دے، بغیر وائرلیس تے ریڈیو دے اللہ حضرت عمر دی آواز 400 کلومیٹر دور پہنچا رہے ہیں. ایسے بادشاہ
جڑے رات نو جاگن اور عوام واسطے دعاواں منگن اور اللہ دے سامنے زارو قطار رون، پھر اللہ امت دی تقدیر بدلدا ہے۔ تو جدو بادشاہ اپنے کھاتے چ پہ ہوئے تے عوام اپنے کھاتے چ لگی ہوئے، پھر اللہ ہی حافظ ہے۔ جدو قوم دے محافظ ڈاکو بن جان، پھر امت دیاں عزتاں محفوظ نہیں رہندیاں۔ میں قربان جاواں حضرت عمر تو، میں کیڑی کیڑی اس پھل دی خوشبو سنگاواں۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ کہندے نے، میں عشاء دی نماز حضرت عمر دے پیچھے پڑھی تے آپ نے سورہ یوسف پڑھی تے جدو اس آیت مبارکہ تے پہنچے، انما اشکو بسی و حزنی الاللہ، حضرت عمر دے رون دی آواز میں آخری صفتیں سنی، سلام پھر گیا، نماز مکمل ہو گئی، رات دی تاریکی چھان لگ گئی تے میں نو فرمایا عبد الرحمن میرے نال آؤ نا، ذرا پتہ کر کے آویے کوئی غریب روندہ نہ ہوئے، کوئی یتیم روندہ نہ ہوئے۔ بڑے دور نکل گئے، دیہاتوں نکل گئے، جنگل بیابان آ گیا تے جنگل دی جھونپڑی دے اندر بچیاں دے رون دی آواز آئی تے امیر المومنین پریشان ہو گئے تے قریب جا کے صد ماریا، اماں بچے کیوں روندے نے؟ تے ماں کہندی اے انہاں دا باپ کوئی نہیں، 4 دن دے بھکھے نے، چولہے تے دیگ چی رکھنیاں تے وچ کنکریاں پانیاں، انہاں دا دل بیلانیاں تے روندے روندے سو جاندے نے، صبح پھر اے عمل کرنیاں۔ تے امیر المومنین نے فرمایا اماں عمر نو کیوں نہیں دسیا؟ تے ماں کہندی اے او چرواہا کیڑے کم دا جنوں اپنے ریوڑ دا پتہ ہی کوئی نہیں۔ تے حضرت عمر دیاں اکھاں وچوں آنسو نکل گئے، فرمایا اماں عمر کوئی عالم الغیب تے نہیں، عمر کوئی عالم الغیب تے نہیں، عالم الغیب تے اللہ دی ذات ہے۔ ماں کہندی ہے جو انہیں پتہ کرنا نہیں سی جے انہوں حکومت کرن دا شوق کیڑا سی۔ حضرت عمر گھبرا گئے، چہرے تے پسینہ آ گیا، دوڑنا شروع کر دیتا، بیت المال گئے، خادم اسلم نو جگایا، فرمایا بوری غلے دی بھر تے میری کمر تے رکھ۔ خادم اسلم کہندے آقا جی شہد دا شربت آیا ہے، اجازت دیو شربت پلا دیواں۔ فرمایا انہوں شربت پلانا جتے ملک دے اندر یتیم بھکھے مردے نے، جدو تک یتیمانوں ہستیاں نہیں دیکھاں گا عمر شربت نہیں پیوے گا۔ اے اپنی کمر تے بوری رکھوائی، نوکر کہندا آقا میں کس واسطے؟ فرمایا نہیں نہیں قیامت والے دن پوچھ عمر تو ہوئے گی تیرے تو نہیں ہوئے گی۔ میرے ویرو غلے دی بوری کمر تے رکھیے، وقت دا حکمران 22.5 لاکھ مربع میل دا حکمران پیدل سفر کر کے جا رہے ہیں۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ کروڑ پتی صحابی نے فرماندے نے سردیاں دے موسم دے اندر حضرت عمر دی پیشانی تے میں پسینہ دیکھیا، بوری اتاری، جنگل دیاں لکڑیاں کٹھیاں کیتیاں، آگ لائی گلیاں سن، آگ نہیں لگی، اپنی گھنی داڑھی دھوئیں تے کر دیتی تے فرمایا عمر دی داڑھی اے دھواں قبول کر، جہنم دا دھواں بڑا سختی، بچیاں لئی مٹھا بنایا، انہاں نوں کھلایا تے ماں کہندی اے پترا بیٹھا کیوں ہے؟ فرمایا اماں انہاں نوں روندیاں ویکھیا سی، دل کردا ہے انہاں نوں ہسدیاں ویکھ لواں۔ یہ میرے آقا نے فرمایا ہے، میرے آقا نے فرمایا ہے جس گھر
دے اندر یتیم ہسدا نظر آوے اس گھر دے اتے رب دی رحمت وستی نظر آن دیئے ماں کہن دیئے پتر حکمران بڑھن دے لیک تے تو سی فرمایا اماں جدو بھی کدی عمر کل تیرا جانا ہوئے گا مینوں بھی اتھے ہی ملیں گی میرا نام عمر ہے میں مسلمانہ دا نوکرہ میرے ویر جدو مسلمانہ دے حکمران انج دے سن اللہ زمانے دی تقدیر بدل دیندہ سی جنگل دے پھیڑی اور شیر ایمان والے دا حیا کر دے سن آج بچے اپنے باپ دا حیا نہیں کر دے آج نوجوان اولاد اپنی ماں دی عزت نہیں کر دی آج نوجوان بیٹی اپنی ماں نو کہن دی کتی بھونکنا کتی بکواس نہ کر آج نوجوان بیٹی اپنی ماں تے حکومت کر دی ہے آج نوجوان بیٹا اپنے بڑھے باپ دی داڑھی نوچتا ہے میں قربان عمر تجھاواں جس مسلمان نو جینا سکھایا مسلمان نو غیرت سکھائی مسلمان نو حیا سکھایا اور حکمران نو حکومت کرنی سکھائی کہ مسلمان حکومت کس طرح کردا ہے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے لکھے رات دا ہنیرا چھا گیا جنگل دی جھونپڑیے او بادشاہ جیڑا نہ دن نو سوندے نہ راتی سوندے بندہ پوچھ دے عمر سوندے کیوں نہیں فرمایا دن نو سما عوام دا نقصان ہے راتی سما اپنا نقصان ہے جنگل دی جھونپڑی تے پیرا دے رہے آئے اور جھونپڑی وچوں آواز آ رہی ہے بیٹی دودھ وچ پانی ملاؤ پانی مل گیا دودھ زیادہ پیسے زیادہ عید دا موسم آئے گا سوٹ بوٹ بن جائے گا بیٹی کہندی ہے نا اماں عمر دا زمانہ ہے ماں کہندی ہے بیٹی عمر کوئی دیکھتے نہیں رہا بیٹی کہندی ہے اماں عمر نہیں دیکھ رہا عمر دا خدا تے دیکھ رہے شاہ ولی اللہ محدث دہلوی نے لکھے حضرت عمر نے جولی پھیلا لی یا اللہ انج دی بیٹی مینوں بھی نصیب کر جڑی ادھی راتی کہندی عمر نہیں دیکھ رہا عمر دا خدا مسلمانوں صبح 22.5 لاکھ مربع میل دا حکمران اماں دے دروازے تھے آ گئے فرمایا اماں اس بیٹی دا رشتہ میرے بیٹے عاصم واسطے دے دے ماں کہندی ہے بیٹا تسی کون ہو فرمایا اماں میرا نام عمر ہے میں مسلمانہ دا نوکرہ ماں نام سن کے کمبن لگ گئی فرمایا اماں ڈرن دی ضرورت کوئی نہیں بیٹی دی برکت نال معاف کرنا ایک درخواست کرنا بیٹی دا رشتہ دے دے ماں کہندی پتر تسی امیر المومنین ہو اسی جنگل دی جھونپڑی دے غریباں کیڑا جوڑے فرمایا نا مانا اس بیٹی دی قدر میرے اللہ کو لو پوچھنا اس بیٹی دا مقابلہ صدر دی بیٹی نہیں کر سکتی وزیر دی بیٹی نہیں کر سکتی امیر دی بیٹی نہیں کر سکتی جڑی ادھی راتی کہندی ہے عمر نہیں دیکھ رہا عمر دا خدا اور او بیٹی ہے حضرت عمر عدالت وچ واپس آندے اور ارشاد فرماندے بیٹی او جملے کہے جڑے تو جنگل دی جھونپڑی وچ کہے سن اور بیٹی او جملے کہندی عمر نہیں دیکھ رہا عمر دا سارے بولو عمر دا خدا دیکھ رہے امیر المومنین اپنی مبارک پیشانی سنگریزیاں والی زمین تے رکھ دن اور کیا کہن دن میرے وال توجہ اے اللہ اگر عمر تے تو رحم نہیں کرے گا عمر تے کون رحم کرے گا اگر عمر تے تو کرم نہیں کرے گا عمر تے کون کرم کرے گا اگر عمر تے تو مہربانی نہیں کرے گا عمر تے کون مہربانی کرے گا آج بچی کہندی عمر نہیں دیکھ رہا
عمر دا خدا دیکھ رہا ہے اج غریباں دیاں کاپیاں عمر دے ہاتھ وچ نے کل عمر دیاں کاپیاں اللہ دے ہاتھ وچ ہون گیاں جڑا اعلان کرے گا لمن الملک اليوم سردارو تھوڑی سرداری کتھے گئی وزیرو تھوڑی وزارت کتھے گئی تاجرو تھوڑی تجارت کتھے گئی ایک کو آواز آئے گی للہ الواحد القہار اللہ دے سوا کوئی سچا بادشاہ نہیں سب بادشاہ دی بادشاہی ختم اللہ او بادشاہ ہے جس دی بادشاہی کدی ختم ہو سکتی نہیں میرے ویرو میرے بھائیو میرے بزرگوں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ نے فرمایا عمر دے دنیا تو جان نال صرف عمر شہید نہیں ہویا پورا اسلام شہید ہو گیا اور حضرت علی دے جملے نے نہج البلاغہ دے اندر کہ کسے دی موت تے بیٹی روئے گی کسے دی موت تے ماں روئے گی کسے دی موت تے بہن روئے گی کسے دی موت تے بزرگ روئے گا لیکن عمر تیری موت تے قیامت تک محمد دا اسلام روئے گا اسلام روئے گا آج چودھریاں دے دروازے تے اسلام رو رہے ڈیرے داراں دے دروازے تے اسلام رو رہے تیرے میرے بازاراں میں اسلام رو رہے تیرے میرے گھراں میں اسلام رو رہے نہ سمجھو گے تو مٹ جاؤ گے پاکستان والو تمہاری داستان تک بھی نہ ہوگی داستانوں میں اگر حضور نے حضرت عمر نو دعا نہ منگیا سی تے حضرت عمر نے بھی حضور دے مدینے میں چاہ کے دعا منگی سی یا اللہ اللہم ارزقنا شہادتا فی سبیلک اے میرے اللہ میں نو اپنے رستے دے اندر شہادت عطا فرما یا اللہ ووفاتن فی بلد حبیبک اور اپنے محبوب دا پڑوس نصیب فرما اللہ نے حضرت عمر دیاں تمہیں دعاواں قبول کر لیا میرے ویر فجر دی نماز ہوئے قرآن دی تلاوت ہوئے اللہ دی عبادت ہوئے تے حضرت عمر دی شہادت ہوئے میں سمجھنا ماں کسے شہید دی شہادت دی گواہی نیزے دی انی دے گی کسے شہید دی شہادت دی گواہی تلوار دی تیز دھار دے گی کسے شہید دی شہادت دی گواہی بدر دا میدان احد دا میدان غزوہ حنین دا میدان دے گا اللہ دا قرآن دے گا لیکن میرے ویر حضرت عمر دی شہادت دی گواہی مصلی رسول دے گا اللہ تینو مینو حضور دے روزے تے لے جاوے آج جڑا حضور نو جا کے ملے روزے تے او ابو بکر و عمر نو نال ہی ملدا ہے ہاں جڑا حضور تے سلام کرے وہ ابو بکر و عمر تے نال ہی سلام کردا ہے آج بھی جا کے دیکھو ابو بکر و عمر آقا علیہ السلام دے مبارک پہلو دے اندر جنت جفیاں پا کے ستے نے حضور نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ جس جنت دا ٹکڑا دیکھنا ہوئے وہ مدینے آ جائے مدینے آ جائے ساڑا یقین اور عقیدہ ہے سارے صحابہ جنتی نے اللہ انہاں جنتی صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے سیرت